الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جنوں پیارے نبی علیہ السلام دی نعت سن کے سرور آندا ہے ذرا محبت نال کہہ دیو سبحان اللہ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جیدیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں کدی مولا چا کرم کماوے کدی مولا چا کرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے اللہ اگر سانو جاگ دیا ہویا انہاں اکھاں دے نال محبوب دا دیدار نصیب نہیں ہویا تو یا اللہ سانو خواب دے اندر ہی اپنے محبوب دی زیارت نصیب فرما جہو جی آمین کہی یہو جی تینج لگدا کہ جی میں لاگے لاگے بھی نہیں لنگنا ہے جدا جدا دل کردا ہے کہ اللہ سانو خواب دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرمائے او تے اچھی دینے کہو آمین ماشاءاللہ ایویں تو آڑی آواز آنی چاہی دیئے ماشاءاللہ سٹیج علماء کرام دے نال بھرپور ہے اللہ تمام علماء کرام دے بیانات کرنا تشریف لے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے تو میں عرض کر رہا کہ کدی چا مولا کرم کماوے کدی مولا چا کرم کماوے ساڑے خواب وچ مدنی آوے اکھاں بکھیاں نے سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جیدیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں تے جیڑا ایک واری او دے مکڑے نو تک لیندا جیڑا ایک واری او دے مکڑے نو تک لیندا اے پھر انہوں اپنا ہوش نہ رہندا اے پھر انہوں اپنا ہوش نہ رہندا اے نہیں ریساں شیماں دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں جیدیاں انگلاں چن اسمانی چیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر
اللهم صل على اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل علیہ۔ مختصر حمد و ثنا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود و سلام تو بعد سامعین گرامی قدر، معزز علماء کرام، بزرگوں، دوستوں، معززات اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے اللہ کریم اپنی خاص رضا رحمت نال ساڑی اے سالانہ سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم حضرات، کوئی زیادہ لمبے چوڑے خطاب دا وقت نہیں ہے، بڑے اختصار دے نال چند باتاں عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال عرض کرنا چاہنا، کیونکہ میرے بڑے ہی محترم میرے محسن بھائی عبد الرحمن رندھاوا صاحب، اللہ کریم انہ دے عمر اندر، صحت اندر، مال جان اندر اللہ برکتاں عطا فرمائے۔ بڑی محبت نال، بڑی کوشش دے نال، بڑے جذبے دے نال اج دی کانفرنس منعقد کی ہے، ہر سال کر دے نے۔ انہ دا حکم ہے کہ سیرت النبی عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال چند باتاں میں عرض کراں، تو آؤ ذرا بلا تمہید میں اپنی بات کا آغاز کرنا چاہنا کہ بھائیو، اللہ نے میرے اور تہاڑے محبوب پیغمبر جناب محمد، سارے نہیں بولے جناب محمد، دیکھو ماشاءاللہ علماء کرام دی کثیر تعداد موجود ہے، تے جے ایویں تسی ٹلی ٹلی سبحان اللہ کہو کہ ٹلا ٹلا درود پڑھو گے تے علماء کرام خطاب نہیں کر سکن گے۔ تہاڑا ذوق دی ضرورت ہے، تہاڑی محبت دی ضرورت ہے۔ اللہ کریم تہاڑا بیٹھنا، تہاڑا سننا اور تہاڑا اپنی زبان جو سبحان اللہ دیاں صداواں بلند کرنا، درود پاک پڑھنا، اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ تو میں عرض کر رہا کہ اللہ کریم نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اتنی عظمت عطا فرمائیاں۔ اللہ نے میرے محبوب علیہ السلام نو ساری کائنات اندر منفرد اعلی مقام عطا فرمایا۔ اللہ کریم دا قرآن اعلان کر رہا، فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظهرك ورفعنا لك ذكرك۔ کہہ دیو سبحان اللہ۔ اللہ دا قرآن میرے تیرے محبوب علیہ السلام دیاں عظمتاں بیان کر رہا ہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا بلند مقام اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ اللہ کریم نے فرمایا اے میرے محبوب پیغمبر، اے میرے نبیان دے امام پیغمبر، ساری کائنات دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں تواڑے ذکر نو بلند کر دیتا ہے، میں تواڑیاں شانہ بلند کر دیتیاں نے، میں تواڑا مقام بڑائی بلند کر دیتا ہے، میں تواڑے نام نو بڑیاں عزتاں تا فرمائیاں۔ سبحان اللہ۔ میرے ویر ذرا توجہ کرنا، اللہ نے میرے تیرے محبوب علیہ السلام نو کتنی عظمتاں تا فرمائیاں۔ اللہ نے پیارے نبی دا ذکر، پیارے نبی دا نام کتنا بلند کیتا ہے۔ اس آیت کریمہ دے نازل ہو جانے تو بعد اللہ کریم نے پیارے نبی نال وعدہ فرما لیا، فرمایا وَرَفَعْنَا
میں تیرے ذکر نو بلند کر دیتا ہے۔ اس آیت کریمہ دے نزول تو بعد حضرت جبریل امین علیہ السلام میرے تیرے محبوب علیہ السلام کو تشریف لے آئے اور حضرت جبریل عرض کر دینے کہ ان ربی و ربک یقول کیف رفعت ذکرک کہ سونیو میرا اللہ تے تواڈا اللہ میرا رب تے تواڈا رب فرماندا ہے کہ میں تواڈے ذکر نو کیویں بلند کراں، میں تواڈی عظمتاں کیویں بلند کراں، تواڈے ذکر نو بلند کرن دا کی انداز ہونا چاہیے، کیڑا طریقہ ہونا چاہیے کہ جدے نال تواڈا ذکر بلند ہو جائے، تواڈی عظمتاں بلند ہو جائیں۔ میرے تیرے محبوب علیہ السلام نے فرمایا واللہ عالم، اے تے اللہ ہی بہتر جاندا ہے کہ اس اللہ نے میرا ذکر کیویں بلند کرنا ہے، اس اللہ نے میری عظمتاں تے شانہ کیویں بلند کرنیاں نے نا۔ اللہ اکبر اللہ۔ حضرت جبریل پھر اللہ دا پیغام پیارے نبی علیہ السلام نو پہنچا دینے فرمان دینے سونیو اللہ کریم دا یہ فیصلہ ہے، اللہ کریم نے فیصلہ فرما لیا کہ اذا ذکرت ذکرت معیا، فرمایا سونیا پوری دنیا دے جس مقام دے جس وقت اندر میں اللہ دا ذکر کیتا جائے گا، اللہ دا نام لیا جائے گا، اوتے اس وقت اندر نال تواڈا بھی نام لیا جائے گا۔ جتے جتے اللہ دیاں عظمتاں دے تذکرے اوتے نال نال میرے پیغمبر دیاں عظمتاں دے بھی تذکرے ہون گے۔ سبحان اللہ۔ اے میرے ویر توجہ کر دیاں چلے جانا، اللہ نے پیارے نبی نو ایڈیاں عظمتاں تاکید دیاں کہ پوری کائنات اندر سب تو زیادہ اللہ دا ذکر کیتا جاندا ہے۔ اللہ تو بعد دوسرے نمبر دے میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر کیتا جاندا ہے۔ اللہ نے اپنے نام نال میرے پیغمبر دا نام ٹکایا۔ سبحان اللہ۔ پھر میں کیوں نہ اس عظمت والے نبی دی محبت اندر اپنی محبت دا اظہار کردا جاواں۔ شاعر نے بڑے پیارے جملے لکھے نے کہندا کہ علم نشرح لوگو سینہ میرے پیر دا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، وات کستوریوں پسینہ میرے پیر دا۔ میرے محبوب علیہ السلام دا پسینہ اتنا خوشبودار ویریو آج پویں جڈا مرضی کوئی نیک تو نیک ہے نا، جتنے مرضی اعلیٰ رتبے والا او دے پسینے دے وچوں بو آندی ہے، پسینے دے وچوں بو آندی ہے، مگر میرے محبوب علیہ السلام دا پسینہ مبارک کہ جے دے وچوں خوشبوواں آندیاں نے، اور خوشبوواں بھی کیسیاں؟ صحیح مسلم دی روایت ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے کہندے اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پسینے اندروں ایسی خوشبو آندی ہے، ایسیاں خوشبواں میرے محبوب علیہ السلام دے پسینے دیاں کہ عنبر تے کستوری بھی میرے پیغمبر دی خوشبو دا مقابلہ کر سکدیاں۔ وہ بوڑے والے ذرا مل کے کہہ دے مقابلہ کر سکدیاں نہیں کر سکدیاں، کیونکہ میرے محبوب علیہ السلام دیاں اللہ نے پسینے دیاں خوشبوئیں ایڈیاں بنائیاں، اس کر کے نے محبت دا پیغام دے رہے ہیں کہ علم نشرح لوگو سینہ میرے پیر دار، وقت کستوریوں پسینہ میرے پیر دار، تے جس گلی لنگ گیا اوہ گلی میں کا گیا، جگاں اے پیر پورے جگ نو جگا گیا، جگاں اے پیر پورے جگ نو جگا گیا، سید کونین دا تے جاگے اتے چھا گیا، جگاں اے پیر پورے جگ نو جگا گیا۔ اگلے جملے سننا محبت دے نال، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی، سیرت تے صورت کمال اس دی،
جگ وچ ملے نہ مثال اس دی پیر میرا پتھراں نو کلمہ پڑھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا جگمتنی دے لباں دے کلام رب دا بن کے او رسول آیا کل جگ دا میرے محبوب علیہ السلام دی عظمتاں بیان ہو رہی ہیں میرے ویر ذرا توجہ فرمانا ذرا اللہ نے قرآن مجید اندر انبیاء دا تعارف کروایا کوئی نبی آیا ایک بستی دا رسول بن کر کے آیا کوئی پیغمبر آیا ایک خاص قبیلے تے قوم دا پیغمبر بن کر کے آیا کوئی پیغمبر آیا کسے علاقے دا کسے صوبے دا کسے ایک ملک دا پیغمبر بن کر کے آیا مگر میں قربان جاواں اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عظمتاں دا اللہ نے میرے پیغمبر نو بھیجا ایک بستی دا رسول بنا کے نہیں بھیجا اللہ نے میرے محبوب علیہ السلام نو بھیجا ایک علاقے دا پیغمبر نہیں بنایا ایک قوم دے قبیلے دا پیغمبر نہیں بنایا ایک ملک دا پیغمبر نہیں بنایا بلکہ اللہ نے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے کل کائنات دا پیغمبر بنایا ذرا قرآن سننا ایمان دادا ہو جائے گا عبد الرحمن رنداوا صاحب فرما رہے سن کہ قرآن دیاں زیادہ تلاوتاں کرنیاں دینا ان آؤ ذرا قرآن سن دیاں چلے جانا ایمان دادا کر لینا اللہ کریم نے میرے تیرے محبوب علیہ السلام دیاں عظمتاں بیان کر دیا ہویا فرمایا قل یا ایوہ الناس پوری انسانیت نو اللہ نے خطاب کر دیا ہویا فرمایا یا ایوہ الناس اللہ نے میرے نبی دی زبانی اعلان کروایا اے پوری انسانیت دے لوگو انی رسول اللہ الیکم جمیعا اے لوگو اللہ نے منو توڑا سارے اندائی پیغمبر بنایا سارے اندر رسول بنایا سبحان اللہ ایک اور قرآن دا مقام سن لینا فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا ایک اور اللہ دا قرآن دا مقام دے میرے نبی دی عظمتاں سبحان اللہ عالمگیر میرے پیغمبر دی رسالت سبحان اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا اے میرے سونے نبی دی میں توانو سارے جہانا دی رحمت بنایا تمام جہانا دا رسول دے پیغمبر بنایا سبحان اللہ اے لوگوں میرے پیغمبر دی عظمتاں سبحان اللہ جے دے بارے میں محبت دا اظہار کر رہے ہیں کہ مدنی دے لباں دے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا مدنی دے لباں دے کلام رب دا او بن کے رسول آیا کل جگ دا تے بھلی ہوئی قوم نو او سدھے راہیں پا گیا جگاں دے پیر پورے جگ نو جگا گیا سید کونین دا تے جگ اتے چا گیا جگاں دے پیر پورے جگ نو جگا گیا اگلے جملے محبت برے میرے پیغمبر دے صحابہ دی عظمت برے جملے سبحان اللہ
کہ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، جیڑے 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 آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوگوں حقدار بن گئے۔ میرے محبوب علیہ السلام دے جتنے بھی صحابہ 1,44,000 دے قریب میرے محبوب علیہ السلام دے صحابہ، جن صحابہ نو اللہ نے ایڈیاں عظمتاں عطا کیتیاں نے کہ میرے محبوب دے صحابی بنن دی وجہ تو اللہ نے انہاں نو جنت دے ساڑی پھیڑ عطا فرمائی۔ تے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوگوں حقدار بن گئے۔ جنوں جنوں میرا آقا سینے نال لا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اُتے چھا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا۔ اللہ کریم دا قرآن میرے محبوب کی عظمتاں بیان کر رہا، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، کہ سونے محبوبہ میں تینوں بڑی عظمتاں عطا فرمائیاں، میں تیرے ذکر نو بلند کر دیتا ہے سبحان اللہ۔ اور ذرا توجہ نال سندیاں چلے جانا ہے، میرے محبوب علیہ السلام یا کیڑی عظمتاں کتے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ اللہ نے میرے محبوب علیہ السلام نے اتنی عظمتاں عطا فرمائیاں، اللہ کریم نے اس فرمان دی روشنی اندر میں عرض کرانگا کہ اللہ کریم نے فرمایا اے میرے محبوب نبی جی، تواڈی زندگی دا غران والا دن پہلے نالوں زیادہ عظمت والا۔ میرے پیغمبر علیہ السلام دا بچپن بھی بڑا اعلیٰ، لیکن میرے پیغمبر علیہ السلام نے اللہ نے لڑک بندی جو زندگی عطا فرمائی وہ بچپن نالوں اعلیٰ۔ میرے پیغمبر دی جوانی بھی اعلیٰ، میرے پیغمبر دی جوانی نالوں بڑا پا زیادہ اعلیٰ۔ میرے محبوب علیہ السلام دی دنیا دی زندگی بڑی اعلیٰ، مگر میرے محبوب علیہ السلام دی عالم برزخ والی زندگی پہلے نالوں اعلیٰ۔ اسی طرح قیامت بعد دی میدان معاشر دی زندگی اور جنت دی زندگی میرے پیغمبر دی اعلیٰ۔ ہاران والا دن میرے پیغمبر دیاں عظمتاں لے کے آندا ہے۔ اللہ کریم دا قرآن اعلان کر رہا، فرمایا وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ اللہ کریم نے پھر اگے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اے میرے سونے نبی جی، میں ان قریب تانوں اتنا زیادہ عطا کرانگا کہ تسی راضی ہو جاؤ گے، تسی خوش ہو جاؤ گے۔ سبحان اللہ۔ میرے ویر پیغمبران دیاں دعاواں اللہ دے قرآن مجید اندر موجود ہے۔ ہر پیغمبر اللہ کولوں دعا کردہ نظر آندا ہے، اللہ تو ساڑے نال راضی ہو جا، اللہ تو میرے نال راضی ہو جا۔ مگر میں قربان جاواں پیارے پیغمبر دی عظمتاں تو، پیارے نبی دی شان تو قربان جاواں۔ میرے پیغمبر دی باری آئی، اللہ خود اعلان کر کے فرما رہے نے، فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ سونےو میں تو
تانوں اتنا عطا کرانگا تسی راضی ہو جاؤ گے سبحان اللہ اے میرے پیغمبر دی عظمتاں نے نا کتے اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر اتنے اللہ دا قرآن میرے محبوب دی عظمت ہے میں بیان کر رہا ہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا تے آخر اندر میں پیارے نبی دی شان اندر خطیب ایشیا قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ دے چند جملے بولنا چاہنا ہے فرماندے نے کہ سب درود تے سب سلام اے لائق شاہ مدینہ سب درود تے سب سلام لائق شاہ مدینہ اور جس دا نام پڑھ دیاں سن دیاں اوے ٹھر دا جگر تے سینہ نبی پاک دا نام سن کے جدے جدے سینے ٹھنڈ پیندی اچھی دینی کہو سبحان اللہ سب درود دے سب سلام لائق شاہ مدینہ جس دا نام پڑھ دیاں سن دیاں اوے ٹھر دا جگر دے سینہ حلیہ مبارک محمد سغنا صلی اللہ علیہ وسلم حلیہ مبارک محمد سونا تے سونے لفظی لکھایا میں ادب و نال محبت پیارا ویراں کول لے آیا مکڑا حضور دا اتنا سونا کہ مثل نسغنی آوے چند دے چہرے داغ دسیں دے پر حضور دساف دساوے ظلفاں مشک بغاراں لٹکن تے جان واللیل مثالاں گڑ تصویر مصور سونے اوے کیتیاں آپ کمالاں ورفعنا لك ذكرك وآخر دعوايا الحمد لله رب العالمين آمد سونے محمد عربی دی صلی اللہ علیہ وسلم آمد سونے محمد عربی دی صلی اللہ علیہ وسلم امتی بیٹھے ہو تو درود وری یار ایڈے جذبات تو اڈے ٹھنڈے رب نے کائنات دے اندر 1,24,000 انبیاء نو بھیجیا ہے 70 دے قریب قوماں ساڈے تو پہلے بھی آئیاں نے کسے قوم نے اپنے نبی دا نام لیا ہوئے تو رب نے رحمت دے دروازے کھول دیتے ہون دلیل ہے تو لیا تسی بڑے خوش قسمت جے ایک دفعہ نام پڑھیا جائے تو تسی درود پڑھ لو اللہ 10 رحمتاں اتار دینے 10 گناہ رب معاف فرما دینے اور 10 نیکیاں نامہ اعمال دے اندر درج ہو جاندیاں نے گل ایتے ختم نہیں ہوندی عرشاں تے بیٹھا رب زمین آلیاں واسطے انہاں وال ویکھ کے میرا رب مسکراندا ہے کہ میرے محمد تے درود پڑھ رہے نے صلی اللہ علیہ وسلم منہ دے اندر مٹھاس بھی آ جاندی ہے سینے اندر ایمان اللہ بھر دیندے نے تے پھر محبت دے نال صلی اللہ علیہ وسلم پڑھو سونے
نبی محمد عربی دی آمد سونے محمد صلی اللہ علیہ وسلم آمد سونے محمد عربی دی خوش قسمتی حضرت انسان دیے راہ پلیا پھردا سی دور بندہ جنی وتھ زمین اسمان دیے آ حضور جد لیت شریف آئے ستی جاگ پئی قسمت جہان دیے ستی جاگ پئی قسمت جہان دیے سارے خاکیاں نوریاں ناریاں چوں ہسی ہور نہیں آپ دی شان دی سارے خاکیاں نوریاں ناریاں چو ہستی ہور نہیں آپ دی شان دی قاسم رحیم نبی دی شان وچ ہوئی نازل ایک سورت جو پاک قرآن دی احسان کاری قرآن کاری محمد اویس کرنی صاحب اللہ پاک انہاں دے علم و عمل دے اندر برکتاں عطا فرمائے ہن میں خطابہ سے دعوت دواں گا مقرر شعلہ بیان حضرت مولانا حافظ محمد یوسف شیخوبری صاحب نو کہ او مائک تے تشریف لے آن اور اپنے مخصوص انداز کے اندر اللہ دا قرآن اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنان ایمان دی تازگی واسطے ایک بات سن لو عبداللہ بن ادریس رحمت اللہ علیہ موت دا وقت قریب ہے تے بیٹی رو رہی ہے دوسری دفعہ میں بات نو دہرا رہا کہ رب دے قرآن دی عظمت کتنی ہے اور محمد رسول اللہ دے فرمان دی عظمت کتنی ہے دکھ بڑے بڑے نے کائنات دے اندر جدائی دا دکھ سارے دکھاں نالوں بڑا ہے بیٹی ہے رو رہی ہے عبداللہ بن ادریس رحمت اللہ علیہ پوچھ دینے بیٹی رو کیوں رہی ہے کہندی بابا تیری جدائی دے اندر کہ تو کائنات نو چھوڑ کے جا رہے ہیں عبداللہ بن ادریس رحمت اللہ علیہ فرما دینے میرے بیٹا صبر تو کم نہیں تیرے باپ نے اس کار دے اندر 4000 مرتبہ رب دے قرآن نو مکمل کیتا ہے ساڑیاں زندگیاں گزر رہی ہیں رمضان دے اندر قرآن لبد ہے اللہ سانو قرآن دے نال بھی پیار نصیب فرمائے سونے محبوب دے فرمان دے نال بھی محبت نصیب فرمائے اور میں خطاب سے دعوت دوں گا حضرت مولانا حافظ محمد یوسف شیخوبری صاحب نو نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت مولانا حافظ محمد یوسف شیخوبری